بسم اللہ الرحمن الرحیم. تو تھوڑے دیکھو یوٹیوب چینل سرائے کی میرا میں جو آپ کا بھائی عصمت خان اج میلا جی اڈا ونار ماشاءاللہ سے ایک سائڈ پوری پاک دوست گروپ دوسری سائڈ مکمل آزاد گروپ. ڈاند بھائی ہیرا ماشاءاللہ ڈاند ہیرا حضور بشمون دا چودھری اسامہ دا ڈاند بھائی ہیرا ماشاءاللہ ڈاند بھائی گلاب ڈاند بھائی نیو سلطان کالو گوپول دا ماشاءاللہ ماشاءاللہ صحیح آزاد گروپ دے طرف ڈان بھائی نذیر خان کھیڑے دا ڈان نذیر کھیڑے والا مشہور ڈان بھائی حبیب خان چانڈے دا ڈان دلان دا جانی پاک دوست گروپ دے طرف پہلا جو ماشاءاللہ ڈان بھائی فروخ خان چانڈے دا پول 88 تو پارٹی آگے حافظ بلال دی علی دا دیوانہ چھوٹ ہو گئی اتر ڈان حبیب خان چانڈے دا تلے ڈان لگ گیا عمر فاروق چانڈے دا ڈان علی دا دیوانہ اتر پاک دوست گروپ ماشاءاللہ ڈان بھائی حبیب خان چانڈے دا وینو ڈان بھائی حبیب خان ڈان حبیب خان کاوری ڈان بھائی تلے اللہ علی خان چانڈے دا ماشاءاللہ شکیل چانڈے دا ڈان بھائی شہنشاہ پالٹی آگے استاد حافظ بلال ڈان بھائی خالد خان قرائی دا ڈان بھائی چاکو ماشاءاللہ ڈان بھائی خالد خان قرائی دا ڈان چاکو پالٹی آگے استاد منشی کپور چھوٹ ہو گئے اتران خالد قرائی دا ڈان چاکو تلے ڈان آ گیا شکیل چانڈے دا ڈان بھائی شہنشاہ اتران چاکو تلے ڈان شہنشاہ فیصلہ برابر ٹھیک ہو گیا ڈان بھائی برابر ڈان بھائی ماشاءاللہ شہنشاہ الگ الگ ساتھ چانڈے دا ڈان بھائی شکیل چانڈے دا ماشاءاللہ یہ آپ ہر پاس بننے ہر کا گلا برابر میں ہار گیا مرے کو کہ میں انتقال کی تکر بہت سونا فیصلہ کیتے نے صحیح جی ماشاءاللہ جی چاچا لال کا چانڈیا ماشاءاللہ صحیح ڈان خالد خان قرائی دا ڈان چاکو جو کہ برابر تھا شان صحیح مبارکہ صادق بھائی عرفان خان جنڈیر دا چھوٹا گڈا لگ گیا تلے ڈان چھوٹا گڈا علیکم شکیل بھائی ڈان تو آگو شہنشاہ جا ڈھیر مبارکباد ہو گئے ماشاءاللہ چنگا جلسہ تھے گیا چنگا شغل تھی گئے ٹھیک ہو گیا سال سے فیصلہ جو کی تھے او تو سارے سنے کوئی اگر گھاٹا ہوا تھا تو راتی ویڈیو دو تھا دیکھ کے ویڈیو دو تھے آج سوشل میڈیا تھا ہو رہے راتی سارے دیکھ کے فیصلہ کی تھی پاہو سن ایمیں کے بیترہ میں نعرہ حیدری
ندیم چانڈے دا ڈانس بھائی چپا پول 88 تو السلام علیکم آج دے جلسے سالس ماشاءاللہ سارے پیارے چاچو لال خان چانڈیا سارے بھائی مارا احسن فیال ماشاءاللہ ٹھیک ہو گیا مہربانی چھوٹ ہو گئی اتران ندیم خان چانڈے دا ڈان چپا تلڈان بھائی عرفان جھنڈیر دا ڈان چھوٹا گڈا اوتے سوار استاد منشی کپول تل سوار استاد ادریس لاہوریا تلڈان چھوٹا گڈا اتران چپا ڈان بھائی چھوٹا گڈا بہنو جٹ دا لگ گیا اتران محبوب جٹ دا بھولا بادشاہ پپو اوان دا ڈان بھائی بادل ڈان بھائی چھوٹا نواب کالو خان کا پول دا ڈان نیو نواب حسنین خان ڈار دا ڈان مور ماشاءاللہ السلام علیکم کیا حال ہے ٹھیک ہے بے اے تو میں تسا دے دے جانے مانے ہستیاں سارے نا گینا کڑا تے جان دے نہیں میں گینا تے جان دے یہ کہ بھائی اتنا میں یہ جلسے دا مزہ آندا پائے چلو اللہ پاک خیر کرے مہربانی السلام علیکم ڈان بھائی بادل سارے ماجد داران حسنین دا ڈان بھائی نیو نواب چھوٹ ہو گئی اتران محبوب خان جڑ دا تلڈان بھائی پپو آن دا ڈان بھولا بادشاہ تلڈان بھائی بھولا بادشاہ ڈان بھائی بھولا بادشاہ بہن ڈان بھائی عابد خان گاڑی دا لگ گیا ماشاءاللہ ڈان بھائی عابد خان گاڑی دا پاک دوست گروپ دے طرفوں سیف خان نیازی دا لگ گیا ڈان بھی سیف خان نیازی دا ماشاءاللہ ڈان بھی سیف خان نیازی دا ڈان علی دا نوکر ماشاءاللہ ڈان چھٹنا واسطے ریڈی ڈان سیف خان نیازی دا علی دا نوکر طوفان گروپ تلڈان بھائی آ گیا عابد خان گاڑی دا پاک دوست گروپ چھوٹ ہو گئی وہ تلڈان بھائی سیف خان نیازی دا ڈان علی دا نوکر تلڈان بھائی عابد خان گاڑی دا پوترا ڈان کو نپ کے مار حرام دا پوترا ڈان کو منہ نہ پترا فیصلہ کیا تھا عابد گاڑی والا ڈانٹا ٹھیک ہو گیا ڈان بھائی عابد گاڑی دا وین ہو گیا آگے سار حافظ بلا زیاد سادہ بشیر ناتھ قاسم دوست کو مبارک قاسم دوست کو مجاہد بند بتانے واسطے چاندی بدے پٹھان بتانے واسطے چاندی بدے میں بڑا کیا کھا لچھے تو گئی نہیں سارے بزرگ مدائی میں رپی ہوئے اوکے ہو گیا مہربانی سارے پاک دوست گروپ دے وچ میں چاچا ٹھیک ہو گیا مہربانی گروپ ہی قاسم کو واسا عابد گاڑی دا ڈان دستار مبارک ہے اوکے ہو گیا صاحب مہربانی پاکستان انشاءاللہ اللہ تو انشاءاللہ قریب ہے نا تو بسم اللہ الرحمن الرحیم حسنین نردام مور آ گیا ماشاءاللہ پارٹی آگے سلمان ہی موجود کم مارا مرایا
دان بھائی مور دان بھائی مور ماشاءاللہ ہوتا دان بھائی ماشاءاللہ بلال خان کا بول دا دان گلاب چوٹ ہو گئی اتنان بھولا تلے ڈان بھائی ریاض چانڈے دا شہزاد چانڈے دا ڈان بھائی بول بول ہوتے سوار استاد ادریس تلے سوار استاد منشی حافظ بلال فیصلہ سال سینا ڈان بھائی شہزاد چانڈے دا ریاض چانڈے دا چھوٹ ہو گئے اتنان بلال خان کا بول دا گلاب تلڈان اسنان ڈیر دالان مور آ گیا ضلع جنگ تو اتنان قصبہ گجرات تو ڈان گلاب تلڈان مور ڈان بھائی مور کلیئر وینر ڈان بھائی اسنان ڈیر دا مور ماشاءاللہ خیر مبارک سے تو بھانگ کرو گل میری تے غور کریا موبائل میں درکار میں گل ادریس لاہوری نال کریندا پیاں ایڈا مخلص بندہ ون آر تے اللہ کرے ہور نہ جمے تانوں یو بڑو رہے پہلا دان میں پٹھان دا لایا میں چاچا رمضان نو آکھیا انہاں دی پارٹی دا صدر ہیں تو آواز دے او دا کہ پوتر آواز نار دے سی غلط ہویا میں ہٹھا پاسا صحیح اے دا آواز تے چھوڑیا تو او بڑا دا ویوار دان ڈار دم دا کیا کرے نہ نہ رہا دو نام کرو صحیح کیڑا بھانگ لائے صحیح سال مصطفیٰ دا کام چیک لون پانی کرایہ سانو بھائی ادریس دیتا ہے 5000 وعد گنے بولے جدیال دے پیڑ دا انڈار تے جو نہ ڈان بھائی مور اسنان لہر دا ماشاءاللہ ڈان بھائی اسنان لہر دا مور ماشاءاللہ جو کہ وینت ہے بلال خان کو پولا ڈان تو ماشاءاللہ حکم کرو ٹھیک ہو گیا بجا کے مننے نال شغلا حق نہیں بندا اودا کہ استاد مانی لائے زور یا دا رمضان جو ہے میتھے یا موسے جھتیال والا اونوں آکھ داند جڑا ہے نا او ویچ چھوڑ تے موڈا والے سے جو ہو گیا نا تو کر تھان نہ کر تے ڈھائی بجے 20 نمبر تے اونوں آکھ موسے جھتیال جڑا داند نا اونوں آکھ خالی ٹائم ہی کوئی نہیں ٹائم سا بندے دتے ہوئے جدا ٹائم ہویا اون وقت دا سا نعرہ حیدری کالو خان کو بولتا رفیق خان کو بولتا ڈان بھائی نیو نواب ماشاءاللہ ڈان بھائی نیو نواب پوسان منشی کو بولا محمد باش لک دا ڈان کبوترا طوفان کو رب دا در مونگے محمد باش لک دا ڈان کبوترا چھوٹ ہو گئی اتنان محمد باش لک دا ڈان کبوترا طوفان گروپ دے طرف تلے ڈان آ گیا جی کالو خان کو بول دا رفیق خان کو بول دا ڈان نیو نواب ہوتے ڈان ماشاءاللہ کبوترا تلے ڈان نیو نواب ڈان بھائی
استاد حافظ بلال ما شاء الله والله منصف صاحب بطوطہ جہاد انہیں دفاعت رہے دے خلاف منصف صاحب آدھو جان بھائی کالو خان کو بول دا رفیق خان کو بول دا جان نیو نواب ماشاءاللہ بہت شکریہ دونوں سزا آدھو طوفان کو رب دے طرف لا گیا تلے موز سے جتیال دان جادوگر دان بھائی جادوگر لگ رانے ماجد دا رانے حسنین دا خان مند اترا دا دان بھائی بادل لگ گیا بہت دان بھائی بادل دان چھوٹن واسطے ریڈی بہت دان بادل آجی ماجد دا خان مند اترا دا تلے دان بھائی جادوگر موز سے جتیال دا طوفان کو رب دے طرف چھوٹ ہو گئی چھوٹ ہو گئی اتنان بھائی بادل خان مند اترا دا رانے ماجد دا تلنان بھائی ماشاءاللہ منہ سے جدیال دا جادوگر اوتے بھائی بادل تلنان جادوگر دان بھائی بادل ون ہو گیا حسنان بھائی بار خان بادل فقیر گروپ سارے پیارے بھائی ماشاءاللہ رانے ججو نو بھائی ٹھیک ہو طبیعت ٹھیک ہے خیر خوشی نالا گئے ہوئے چلو ماشاءاللہ سفر ٹھیک تھا وقت ویلکم آتے ہیں پاکستان ٹھیک ہو گئے مہربانی صادق بھائی مبارک اچھا جی مبارک جی ہو اتلا گیا سچو گاڑی دا جان مٹھو جان بھائی مٹھو لا گیا سچو گاڑی دا نذیر خان کھیڑے دا جان بھائی نذیر خان کھیڑے دا لا گیا طوفان گروپ دے طرف پورے گروپ کو مبارک حاجی ماجد آف دبئی ماشاءاللہ سائیں بادل دیاں ڈھیر مبارکباد رانا حسنین حاجی آصف پورے گروپ کو ماشاءاللہ استاد عابد گرمانی کو مبارک بادل دیاں ڈھیر مبارکباد سارے گروپ کو مبارک خیر مبارک ٹھیک ہے خوش رہو چھوٹ ہو گئی وہ تو ڈاند استاد مانی موچی دا ذاتی ڈاند کھیڑے والا تلے ڈاند بھائی سجو گاڑی دا
اوتے نال مشہور کھیڑے والا تلے نال بھائی سجو گواڈی دا پڑھتا دو بھائی آؤ بھائی کھڑے انعام کر دو سال ملے آؤ بھائی ادھر اپنی سلام ہاں بھائی سعد نذیر خیر سعد مالی موچی دا ماشا جی سال دی آواز ہے دار وچ نکا جی بچا ای تے سب بیراں نذیر سکے بیراں کون تا مار کے ٹھیک ہے اے بندے کدوں تو نے تے آ تے بیڑائی دے ٹھیک ہو اے بڑے مار ونجے مجھے رلے مارن نو تیار اوکے ساڈی کیسے نہ ساڈے کوئی بیراں میں تو کوئی تو تکلیف کائے نہیں اوکے اے بندے ساڈے نے خام خاجے میں ساڈے سر دکھ اوکے پاکستان بھی میرا کل بھی میرا ماشا ہاں بھائی بھلار دا ماشاءاللہ دان بھائی شریعت بھلار دا لگ ہوتے دان بھائی ہیرا ماشاءاللہ دان بھائی ہیرا حضور بخش موڑ دا دان بھائی چودھری اسامہ دا دان بھائی ہیرا لگ گیا ماشاءاللہ سام بھائی چوٹ ہو گئی ہوتے دان بھائی نیو نواب سلوا دان بھائی پھر گئے دان بھائی نیو نواب حاجی ماجد دا رانے حسنین دا ماشاءاللہ حاجی آصف دا خان ملوترا دا دان بھائی نیو نواب سوار استاد عابد گاڑی دان بھائی ہیرا ماشاءاللہ چودھری اسامہ دا حضور بخش موڑ دا دان بھائی ہیرا ماشاءاللہ ہیرا ماشاءاللہ داد ہیرا چودھری اسامہ دا حضور بخش موڑ دا ماشاءاللہ بارکاں نیو گلاب جان ماشاءاللہ دان بھائی نیو نواب ماشاءاللہ پورے گروپ کو مبارکاں حاجی ماجد کو پورے گروپ کو خان ملوترا کو رانا حسنین کو حاجی آصف کو ماشاءاللہ مبارکاں دان بھی چھٹن واسطے ریڈی اوتے دان ہیرا حضور بخش موڑ دا چودھری اسامہ دا تلے دان بھی شراز بھلار دا چھوٹ ہو گئی اتران حضور بخش موڑ دا داند ہیرا تلے داند بھائی شراز بھلار دا ماشاءاللہ اتران ہیرا تلے بھائی داند شراز بھلار دا اتر سوار استاد کالو پلوان تلے سوار استاد مانی موچی داند بھائی شراز بھلار دا بین